سن حدیث پاک تیرے میرے نبی علیہ السلام نے فرمایا جدو ایک مرد تے نامحرم عورت کتے کٹھے ہو جان وچ تچا شیطان ہوندا ہے۔ اللہ دے نبی یوسف نے نگاہاں چکائیاں ہوئیاں نے نانے زبان تو کہہ رہے نے قال معاذ اللہ، کہن لگے مولا میں تیری پناہ وچ آنا واں، مولا مینوں بچا لے۔ نوجوانوں ذرا تصور تے کرو، خوشبودار محل ہوئے، ویکھن والا بھی کوئی نہ ہوئے، 7 کمریاں نو تالے لگی ہون تے کائنات دی سب تو حسین عورت آکھے ہائی طلاق تے اگو یوسف آکھن معاذ اللہ، اللہ دی پناہ۔ سانو ادھے تو سبق یہ ملتا ہے، ہاں نوجوان کتے دنیا دی مستی دی اندر مست نہ ہو جائیں۔ اللہ دے نبی یوسف علیہ السلام دے قصے نے دسیا کہ سامنے جتنی مرضی خوبصورت عورت ہوئے لیکن گناہ تو بچ جائیں۔ اگر دنیا دے حسن دے مگر دوڑے گا پھر اللہ دا حسن قیامت نو نہیں ویکھ سکے گا۔ دنیا دیا عزتہ مگر دوڑے گا پھر جنت دیا بہارا نہیں ویکھ سکے گا۔ زلیخا نے جس وقت برائی دی دعوت دی تھی، ہن اللہ دے قرآن نے اگے کی رنگ پیش فرمایا۔ یوسف علیہ السلام بول کے کہنے لگے انہو ربی احسن مسواہ، کہنے لگے تیرا شوہر ہے، جڑا تیرا خامد ہے او میرا مربی ہے، مینوں پالن والا ہے، تے میں عزیز مصر دی عزت دے نال حملہ نہیں کر سکتا، میں اپنے مالکاں دی عزت دے نال کھلواڑ نہیں کر سکتا۔ انہو لا یفلح الظالمون، ظالم لوگ کدی کامیاب نہیں ہوندے۔ اپنے مالکاں دی عزت دے نال کھیڈن نالوں وڈا کوئی گناہ نہیں ہو سکتا۔ اللہ دے نبی یوسف علیہ السلام کہنے لگے معاذ اللہ، میں اللہ دی پناہ چاہنا وا،